اللہم اکن ولیک الحجت صلواتک علیہ وعلی آبائہ ولیاً و حافظاً و قائداً و نصراً حتیٰ تسکنہ ورزقتہ والوطنۃ. السلام علیکم یا رب. صلوات بآواز بلند. زندہ و سلامت رو کافیہ بآواز بلند صلوات. قبلہ غور ہے سارے آندھا اے ٹرین دی آواز ہے سناواں دے ایک دن وعد ہے ایک دن سناواں دے اے آواز ٹرین دی آ رہی ہے. ایسا ایسا اچھا قبلہ غور کرے اے صلوات بآواز بلند پڑھے سارے. اچھا اچھا ہون صلوات پڑھے بآواز بلند سارے. نعرہ تکبیر. زندہ و سلامت رو سارے مل کے بولیا کرو یار. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت. حرامی حلالی دی پہچان مل کے یکسبہ نعرہ حیدری. زندہ و سلامت رو نعرہ حیدری. کوشش کرو خلیل کربل دی ذات بآواز بلند صلوات. زیبکار سادات و غیر سادات سنی شیعہ احباب تشریف فرماؤ. پہلی سطر بغیر کوئی لمحہ ضائع کیتے جناب دے حوالے کرنا. تو زیبکار لوگ اعتراض کر دیں شیعان علی اصحاب رسول کو نہیں مندے. انجنہ قبلہ مجمع بیٹھا ہے سنی شیعہ تشریف فرماؤ. اسے حوالے نال 2:17 نے بس غور کرے تے دعا سارے کرے ہے. اے اعتراض ہے شیعہ قوم تے جو شیعان علی اصحاب رسول کو نہیں مند. اعتراض ہندہ کتھے وے گھریں چ بہ کے بیٹھے کے چ بہ کے کوئی بندہ آ رہا ہوئے روک کے ادنے بھائی کدے او دس دے مجلس حسین ہے امام برگاہ جا رہے ہیں. او بھائی رک جا اے شیعہ نبی دے اصحابہ کو نہیں مندے. بندہ پریشان ہو جاندہ شاید واقعی نہیں مندے. تو میرا زیبکار سنی شیعہ بھائیو اے الزام بے بنیاد ہے. ایسی کوئی بات نہیں. میں ممبر تے کھڑا ہو کے بآواز بلند سپیکر چاہتا پیاں او بیٹھے کے بہ کے اعتراض کر دیں. میں سپیکر تے ممبر تے کھلو کے اتنے مجمع ذمہ داری نہ لادا پیاں. ہر او صحاب تے دور دی بات ہے نا لیکن ہر او صحابی دی جتی تے ساڑی قوم دا بوسہ ہے جس تے محمد دی تھی زہرہ راضی ہے. قبلہ زندگی دراز بسم اللہ دارین بسم اللہ. قبلہ زندگی دراز ہو. ہر او صحابی دین نالین تے ساڑی قوم دا بوسہ ہے جس تے بطول راضی ہے. لیکن ساڑی شرط ہے جو زہرہ راضی ہوئے. اے عمل سانو کہیں دسے ہے جس دا کلمہ پڑھ دیں اسے مصطفیٰ دسے ہے. 6ویں بادشاہ تے سوال ہویا مولا رضی اللہ کے سنوا دیں. قبلہ غور کرنے سطر تے رضی اللہ کے سنوا دیں. معصوم فرمایا جس تے میری دادی زہرہ راضی ہے اور رضی اللہ ہے. معصوم فرمایا جس تے میری دادی راضی اس تے مصطفیٰ راضی. جس تے مصطفیٰ راضی اللہ راضی تے جڑے اللہ راضی ہوئے رضی اللہ تے ہوا ہے. انجھے نا ہون میں اگلی سطر تے غور کریا. ساڑی سوچ نہیں میں کیا ہاں تساں کیا ہو اے ذاکر خطیب کیا ہے. تیرے چھٹے مولا تے سوال ہوئے. سائل قدمہ تے ہاتھ لا قدم مولا تیرے نانے محمد صحابی دی فضیلت کیا ہے. معصوم فرمایا اللہ دی کائنات جتنا بھی رزق ہے سادات دے علاوہ باقی جتنا بھی رزق ہے اے 7 اصحاب دا صدقہ ہے. کہ بلا جاگنا جنہوں سمجھ آوے. میں پڑھدا پیا اصحاب محمد
غور کرنا ہے، اعتراض ہے نا شیعہ تے اصحاب نہیں پڑھ دے. ویکھی میں تینوں صحاب دی فضیلت دساں. معصوم فرمیندے نے 7 اصحاب دا صدقہ دنیا ٹکر کھا رہی، سائل دا جسم کمبے ہے، قدماں تے ہاتھ لا کہتا مولا 7 او ہن کیڑے؟ فرمایا اے اوہ 7 ہن جنہ میری دادی زہرا دا جنازہ پڑھیا ہے. قبلہ دارین قربان. بسم اللہ بھائی جان سلام یا علی قبلہ سے بسم اللہ. اے 7 بھائی جان اوہ ہن جنہ بطول دا جنازہ پڑھے بے شمار. بسم اللہ. اچھا اگلی سطر تے قبلہ غور سارے کرے. لائیو مجلس پوری دنیا تے چل رہی ہے. جڑا جڑا بندہ ویدہ پہ یا کوئی میرا اہل سنت بھائی اتھاں تشریف فرمائے. تیرے مسلک نال میں نے غرض ہی نہیں. تو سنی ہے، تو شیعہ ہے، تو حسین دی مجلس سے چاہ کے بیٹھے تو غیرت مند نے، کیونکہ حسین دی مجلس سے آمن واسطے غیرت مند ہونا ضروری ہے. ہر غیرت مند تشریف فرمائے. نصیر بھائی کائنات باندھے ہے سطرچ جنہوں سمجھ آوے. 7 اصحاب جنہ پاک طاہرہ دا حسنین دی طیبہ تے طاہرہ صدیقہ اماں دا جنازہ پڑھے آئی. وہ 7 آئیں. اے میرا ہاتھ کھڑا ہے پوری دنیا تے میرا لفظ جا رہے ہیں. اے 7 صحابی جنہ محمد دی دھی دا جنازہ پڑھے آئی. دنیا دا کوئی محقق، کوئی عالم، کوئی مفسر، کوئی سنی، کوئی شیعہ، کوئی دیوبندی، کوئی بریلوی، کوئی نقشبندی، کوئی سیفی، کسے فرقے دا ہوئے، کسے مذہب دا ہوئے، کسے قوم دا ہوئے، آج تک نہ کوئی بندہ ثابت کر سکے ہے، نہ کوئی ثابت کر سکتا ہے. انہاں 7 وچوں کسے ایک صحابی بھی ماں دی جھولی تو لے کے مقام دفن تک ایک لحظے واسطے بتاں نو سجدہ کیتا ہوئے. کہ بابا جی بسم اللہ میں دارائن قربان. بسم اللہ یا اللہ کہ بلا زندگی دراز ہوگی. بھائی جان سلام ہے توڑی معرفت نو سلام. بابا جی بسم اللہ. یعنی ایک لحظے واسطے انہا بتاں نو سجدہ نہیں کیتا. ایک دا ذکر کراں. اچھا جتنا میں پڑھنے ہیں نا بھائی جان، ایک ہندہ ذاکری جملہ عقیدہ. اس ذاکری جملہ نہیں میں پڑھنا، میں جتنا پڑھنے تاریخی چا پڑھنے. ایک لفظ میں ممبر تیاد رہنا بھامیں تونوں غصہ لگے تے بھامیں جو بھی لگے، لیکن اے میں آکھنے ہی آکھنے آخری بندے تک. اے سلوات پڑھے بابا ٹھیک ہون کے بلگا اور ہے سارے آندھا. میں رکیا اس واسطے ہیں لفظ وڈا ہی تے ضائع نہ ہوئے. آؤ بسم اللہ بادشاہ جی آجو آجو بسم اللہ. ہون غور ہے. اچھا ہون لفظ سنے. یعنی 7 صحابیاں جنازہ بطول دا پڑے ہے. انہاں بتاں نو سجدہ نہیں کیتا. اچھا انہاں 7 وچوں ایک دا ذکر کرنا ہے. میں انہاں 17 تے ذرا غور کرنا ہے. جتنا پڑھنے میں اکثر ایک ممبر تے لفظ آدھا رہنا وہ آج بھی یادہ پیا. ایسا عقیدہ کوئی عقیدہ نہیں، بلکہ میں آدھا نا بندے آدھا نہیں میں عقیدہ پہ پڑھنا تے پتہ نہیں کی پڑھ جاندے ہیں. میں ممبر تے کھلو کے اعلانیہ آدھا پیا. ایسے عقیدے تے لعنت ہے جس عقیدے چ توحید نو خطرہ ہے. ایسا لفظ دی گہرائی تک جاوے ہے. ایسا کوئی عقیدہ نہیں جیسے چاہ اللہ نو خطر ہے. اور ایسی تاریخ کوئی نہیں. اس تاریخ تے لعنت ہے جس تاریخ چاہ آل محمد دی بے حرمتی ہوئے. نہ ایسی تاریخ ہے اور نہ ایسا عقید ہے. بس لفظاں دے غور کرے. ایک صحابی دا ذکر میں کرنا ہے آخری بھائی تا غور کرے. ایک صحابی دا تے پڑھنا بالکل میں تاریخ چ منوان نہیں. تاریخ دی مکے شہر دیاں وادیاں چ ایک جوان ہے، ہاتھ چ سوٹ ہے، بکریاں چرا رہے ہیں. آبادی سمجھ دے ہو نا، مرید کے شہر اے آسے پاسے گرد و نوا اے ساریاں وادیاں نے، ٹھیک ہے نا، پنڈ وادیاں. مکے دیاں وادیاں جوان دے ہاتھ چ سوٹ ہے، بکریاں چرا رہے. صاحب تاریخ لکھیا اس دیاں بکریاں تے ایک بگیاڑ حملہ کیتا ہے. غور کرنے معراج تاریخ دیئے جوان سوٹا مارے ہے، بگاڑ پیچھے جوان بہ گئے. تاریخ دی دوسری دفعہ اسے بگیاڑ وات حملہ کیتے، جوان وات سوٹا مارے، وات آ کے بہ گئے.
غور کرے تاریخ دی ہون تیسری دفعہ اس سے بھی گھیاڑ حملہ کیتا ہے جوان سوٹا نہیں ماریا این سوٹا سنا این سٹیا بگھاڑ دے پاسے ویک کہتا کتنا بے غیرت ہے تو میں ہٹائینا ہٹ دے نہیں اللہ بگھاڑ نو بولن دی طاقت دے چھڑی بگھاڑ بول کہتا او جوان بے غیرت میں نہیں مکے شہر دے لوگ ہیں او جو آدھا میں نبیاں اے من دے کوئی نہیں پائے قبلہ زندگی دراز بسم اللہ بھائی جان بسم اللہ او جو آدھا میں نبیاں من دے کوئی نہیں پائے جوان سنیں بگھیاڑ عربی بولے ہے بندے والی زبان بگھیاڑ جوان کمبے ہے ان جڑے بندے چوپ ہو گئے ایتھو جو بندہ جاوے باہر اگے کھلوتی ہوئے مجھ تے بندے نو پوچھے ہاں جی بٹ صاحب کدے موڑ پریشانی ہے نا بندہ پریشان دے ہونا ہے نا بھئی مجھ بول پئی انجے بگھیاڑ بولے ہے جوان پریشان سیدھا گھر غور کرے بھائی سیدھا گھر ماں دی جھولی تو لے کے مقام دفن تک بتاں نو سجدہ نہیں کیتا گل ذہن وچ رکھنی سیدھا گھر اماں جی میرا لال اماں جس اعلان دا انتظار میں نو بچپن تو نہیں ویکھو نا انتظار کر رہے ہیں اماں او ہو گئی اماں او میں سن لیے ہو گئی ماں ہاتھ چاہ کے سر تے رکھ کے کہیں دسے کندے تو سنیے اماں گل حیرانی والی آئی بگھیاڑ بولے آئی عربی بھیڑیا بگھیاڑ بگھیاڑ دسی آئی میں نو ماں ہاتھ چاہ کے نا انج سر تے رکھ کے دیئے ابو ذر کی بیان ہے پیغمبر دا صحابی پہ پڑھ دا بسم اللہ ماں حسین دی رہے بسم اللہ یا علیہ ابو ذر کیا پیاد ہے اماں اعلان ہوگی بی بی نہیں فرمایا تحقیق کر نا بی بی فرمایا اے کپڑے چاہ جن دی گواہی بگھیاڑ دیتی ہوں نا نبی سچائی اے کلمہ پڑھ تاریخ دیئے ایک ایک لفظ کے بلا غور کرے تاریخ دیئے کپڑے چاہ زمزم دے چشمے تے آیا ابو ذر ایک مہینہ مصطفیٰ دی انتظار کی تھی کتنی دیر ایک مہینہ انتظار مصطفیٰ دی صاحب تاریخ لکھیے ابو ذر دے میں پریشان ہو گیا محمد نہیں آیا میں پریشانی دے عالم میں بیٹھا ہی ابو ذر دے یا مکے دے چند بابے چل بابے نہیں سمجھو دی مکے دے چند ابو بھائی جاگنے ذرا آکے نا میرے نال بہ گئے ابو ذر دا انہا گلہ شروع کیتا ہے محمد دا ایک آدھا یار اے عبداللہ دے پتر کو دین ہے جڑا کڑ لے ابو ذر دا ایک بابا رک دے دوسرا بول دے ابو ذر دا اور رک دے تیسرا بول دے ابو ذر دا اے محمد دا گلہ کر دے رہے میں پریشان ہوندہ رہا ابو ذر دا اے محمد دا گلہ کر دے رہے میں پریشان ہوندہ رہا ابو ذر دا ایک بابا رک دے دوسرا بول دے ابو ذر دا اور رک دے تیسرا بول دے ابو ذر دا اجا میں سوچ دا تے پریشانی دے عالم میں جائی یا اچانک ایک بابے دوسرے بابے دا ہاتھ نبے ہاتھ نب کہتا ہے محمد دا گلہ باندھ کر دے او ابو طالب پہ آن دائی کہ بلا زندگی دراز ہوئی بسم اللہ مصطفیٰ دا گلہ بسم اللہ یا علی محمد دا گلہ بند کر او ابو طالب پہ آن دے ابو ذر دا میں ڈٹھا ہے ایک 85 سال دا ضعیف ہے چہرے تے نور ہے نام ابو طالب ہے ابو ذر نے زمزم دے سدھا چشمے تے ہے ابو ذر دا میں سوچ پہ گیا اس دے ڈر تو انہا محمد دا گلہ بند کیتا ہے یہ کوئی محمد دا بڑا قریبی ہے بچڑا محمد دا گلہ برداشت نہیں پہ کردہ یہ کوئی بڑا قریبی اپنا ہے ابو ذر دا اس آکے نا پانی پیتا ہے ابو ذر نے پانی پی کے نا واپس ٹرے آدھے میں اتھو یہ اندازہ لا لیا جڑا انہاں نال بولیا نہیں نا اے ہور نے او ہو رہے
اے پہلی سطر میں ہون پڑھن لگا میں نے اس بندے تے افسوس لگنے دلی جڑا نہ بولیا ویسے بولے عبادت ہے نہ بولے تاں بھی عبادت ہے لیکن افسوس تے میرا حق ہے نا میں کراں سطر ایڈی پڑھا تے بندہ وجا چھڑے ایسے لفظ تے ساری مجلس ہے بھائی تھوڑے آواز ٹھیک کری صاحب تاریخ لکھی ہے ابو ذر ہے میں ویدا رہا ہوں پانی پیتا ہے پانی پی کے اس ٹرنا شروع کیتا ابو ذر ہے میں ذہن وچ سوچیا محمد دا پتہ لگنا ان دے کولوں میں پیچھے جاواں آخری بندے تے غور کرے ابو ذر ہے 7 قدماں تک میں پیچھے پیچھے گیا ابو ذر ہے اس ضعیف دی فطرت آئی وہ ٹر دیاں پیچھے موڑ کے ویدا نائی ابو ذر ہے اس ٹردا رہے میں پیچھے پیچھے ٹردا رہے ابو ذر ہے 7 قدماں تے جا کے نا اس پیچھے نہیں ڈٹھا میں نے ہاتھ دا اشارہ کر کے دیا کسے شے دی لوڑ آئی میں بے پردہ لائیو مجلس سے پوری دنیا تے چل رہی ہے میں پہلے دسیا میں نے افسوس لگ سی ایسے جملے تے میں جگر کٹ کے ممبر تے رکھن لگا تاریخ نہ ہوئے تیرا میں مجرمہ ابو ذر دا او ہاتھ دا اشارہ کر کے کہا کسے شے دی لوڑ آئی ابو ذر ہاتھ بان کے دا نا سائیں میں نے کسے شے دی لوڑ نہیں میں بڑی دوروں آیا میں تھا محمد نبی دے ہاتھ کلمہ پڑھنے ابو ذر دا ہاتھ ہائی انج جدا آخر میں کلمہ پڑھنے جلدی نال موڑ کے ڈٹھائے میرے محمد دا کلمہ پڑھنے ہاں ہاں میں کلمہ پڑھنے ابو ذر دا اس ہاتھ بدھایا ہے اس کہ اگر محمد دا کلمہ پڑھ نہیں نا وہ تو میں پڑھا ماں دسدہ محمد پڑھائندہ ابو طالب ہے قبلہ زندگی بسم قبلہ زندگی دراز ہو بسم اللہ قبلہ غور بسم اللہ یا علی علی اچھا دسدہ محمد دسدہ محمد پڑھائندہ اساں لوگاں ابو طالب دسے یہ نہ کوئے علی دا باپ بڑی فضیلت ہے اگو نہ تساں پوچھے ہے تے نہ سانو لوڑ پہ یہ دسن دی اے تے پتہ جے نا ابو طالب محمد دا نکاح پڑھایا ہے چاچا جی ہر بندے نو پتہ ہے نا کوئی انکار کر سکتا ہے 73 فرقے چو کسی دی جرت ہی نہیں جو انکار کرے ہر بندہ منن ہے نکاح کہیں پڑھایا ہے ابو طالب پڑھایا محمد دا نکاح اے دس دے نے اگو نہیں دس دے پڑھایا کیوں میں وجہ کیڑی ہے میں دس دا مجبوری ہے ابو طالب دی جو محمد دا نکاح پڑھاوے دوبارہ پیدا مجبوری ہے علی دے پیو دی جو محمد دا نکاح پڑھاوے مجبوری ہے کیڑی پورے عرب وچ کسے نو نکاح آوندا کوئی نہیں اس گھر دے علاوہ نکاح علی رسم ہی کوئی نہیں میرا سلام انہا ہتھانو قبلہ زندگی دے بسم اللہ قبلہ زندگی ہوئے اس گھر دے علاوہ نکاح لی رسمی کوئی نہیں ٹھیک ہے چھٹ کو گرمی برداشت کر لیا کرو پیچھے ایسا بڑی بڑی کر کے آئے ہیں ہون آواز دی سمجھ سارے نوز سی بھائی جان غور آخری بندے تک ابو ذر کلمہ پڑھے کن دے ہاتھ تے سارے بولو اچھا ہون سمجھ آئیے جس نو کلمہ ابو طالب پڑھاوے او کم از کم ابو ذر بن دے انجھے نا ابو ذر پورا ابو ذر پہ پڑھ دا حضرت ابو ذر دن سائیں جس دا کلمہ پڑھایا ہے نا ہون اس دی ایک واری زیارت بھی کراؤ میں ملنا چاہنا ابو ذر دن اس میرا ہاتھ نہ پہ ہاتھ ناب کہتے ہیں آتے نو محمد ملاواں آتے نو محمد ملاواں ساری مجلس بھول جانی ہے اے ستر نہیں بھولونی جڑی پڑھن لگا آتے نو محمد ملاواں ابو ذر نے میرا ہاتھ ناب کہنا اباہلے قدم چاہ کے ابو ذر نے ایک غار دے بوے تے لے آئے نے کتھاں ایک غار دے بوے تے ابو ذر جدا غار دا بو آیا ہے نا تے میرا آیا پہلا قدم بھائی غور کرے آئے ابو ذر ایک 10 سال دا بچہ ہے چہرے تے نور ہے 10 سال دا بچہ ہے چہرے تے نور ہے اس قدم چاہ کے آکھیا آگئے ابو ذر آگئے ابو ذر آگئے غور کرے آئے ابو ذر آگئے غور کرے آئے ابو ذر آگئے ابو ذر میں پریشان ہو گیا بچہ ہے میرے نا دا کی میں پتا ہے انہوں کی میں پتا ہے جو میں آنے ابو ذر
جب میں سوچنا بھی ہے اس بچے ہاتھ بڑھایا میرے پاس دیکھ کے ابو ذر مینوں بچہ نہ سمجھ او بگاڑ بھیجن والا ہی میں علی ابن ابی طالب کیا بلا جن کے یا بسم اللہ بس بسم اللہ او بگاڑ بھیجن والا. اچھا ایک چلو لفظ آکھی جاواں زندگی دا کیڑا پتہ ہے صحابی یادے کس نوں نے جڑی گل اوکھی ہوے نا مڑ ایاں ہی کر دین آ بول دے نہیں صحابی کس نوں آدے جڑی اے لغت ہے نا لغت اس دے یعنی مطلب جڑا کڈیا گیا کہ صحابی او ہوندا ہے جس نبی نوں ویکھیا ہوئے ایمان دی حالت وچ انجی ہے نا یہ تعریف نہیں یہ صحابی دی تعریف نہیں یہ بندیاں کڈ لی اب بڑے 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 بندے باندھے رہنے پیغمبر کول ایتھوں ایمان نہ نے نبی جان دے آن آؤ تو میں پیغمبر دی زبانی نہ دس دے ماں صحابی کس نو آتے ہیں رسول دی زبانی آخری بندے تک بھائی غور کریا پیغمبر دی زبانی دسن لگا جو صحابی کس نو آتے ہیں مصطفیٰ کس نو آتے پہنے جو صحابی تاریخ ہے جگہ جنگ ہے بڑی مشہور ہے اس جنگ دا نام ہے غزوہ احد. اس گل تے بندے گھٹ بولے نے تو انہوں سمجھ نہیں آئی اے جنگ او جنگ ہے جن دے چ لمبے لمبے بندے محمد نو چھڑ کے نہ سگائے آن. ہاں قرآن ہے قرآن چاہے بندے نسے نے ہاں اے اس جنگ دا واقعی جدا احد دا صحابی دسن لگا جدا احد دا میدان ہو جائے نا تو پیغمبر فرمایا بھی جیڑا جیڑا جتے جتے ہوئے تلواراں چاہو احد چاہ جو تاریخ دی یہ صحابی ٹر پہ ایک ہے جس دا تاریخ نام لکھیا ہے عمرو ابن اجمو. کیا نام ہے عمرو ابن اجمو. تاریخ دی اے اپہ جائی ایک لت تو معذور رہی ٹر نہیں سکدا خاص لنگا کے ٹر دئی انہیں بھی سنے پیغمبر دے قدمہ تے ہاتھ لا کے ممی جانا ہے تیرے نال صحابی دیکھے ہے میں بھی جانا ہے تیرے نال. پیغمبر فرمایا تو اپہج ہے اپہج تے جہاد واجب نہیں نہ جا اگو زد نہیں سکیتی کیونکہ جاندہ ہائی کہ معصوم دے سامنے زد نہیں کری دی. یعنی جاندہ ہائی کہ جڑا معصوم نال زد لا لوے نہ چنگا ہندہ ہے تے نہ ہندی ہے. توڑی معرفت نو سلام ہے ایتو لا نا گرمی ہے او پچھلے نالا بھائی ایتو لا بھڑیا پا اینیا لے آن فریش ہو کے بے. اچھا قبلہ غور کرے ہے نالے اینج بندے سردیاں جو باندھے ہیں بھائی جان غور کر رہے ہیں ہمارا بسم اللہ. پیغمبر فرمائے آؤ ایسا کہ ممی جانا ہے. پیغمبر فرمائے واجب نہیں زید نہیں سکیتی اینج ڈٹھا سو بارے الہا میرا دل ہے میں محمد دی نصرت واسطے جاواں. غور کرنے سطرتے میں سلام کر ساں جس بندے نو سمجھ آ گئی صحابی رسول میرا دل ہے میں نصرت کراں لیکن اجازت میں نو آپے لے کے دے. غور بسم اللہ یا لیا آدھے اجازت لے کے دے تے اندہ ہی واسطہ ہی. بٹ جی میں نے بطول دے پتران دی قسم اس تو وڈی سطر کوئی نہیں جے سمجھ آوے تا اسے دا واسطہ ہی اجازت لے دے. اتو وہی آ گئی مصطفیٰ جیڑا اے آئی نا انہوں چھڑی نا انہوں لے جا اے تیرے نال آئی تھو ٹھیک آئی. اے تیرے نال دلوں ٹھیک ہے. پیغمبر فرمایا بھی تیری اجازت ادو آ گئی چل تیاری کر. تاریخ دی آ گئی ہے احد دے میدان وچ بندے نہ سگائے اے ڈٹ کے لڑے ہے. جاگنے جنہوں سمجھ آوے صحابی دسن لگا پیغمبر دی زبانی بڑے بڑے نہ سگائے سور میں اے ڈٹ کے لڑے ہے. ہاں تاریخ پڑھ لو اے ڈٹ کے لڑے ہے
جدا اے ڈٹ کے لڑیا ہے نا صحابے اگو تاریخ لکھتی پئی ہے بڑا ڈٹ کے لڑیا ڈٹ کے لڑ رہا ہے نا تو رات ہوئی ہے پیغمبر فرمایا شہدائے احد دیاں لاشاں ذرا کٹھیاں کرو نا تو انہاں ویکھیا اس امرو دی لاش بھی پئی ہے ان دی بیوی آ گئی امرو دی تاریخ ہے پیغمبر دے قدماں تے ہاتھ لا کے دی یا رسول اللہ تیری اجازت ہووے اسا امرو دا میت واپس گھر لے کے جا سکتے ہیں پیغمبر فرمایا جاندا ہے تے لے جاؤ تاریخ آ دی انہاں امرو دا میت جا کے امرو دا تاریخ ہے امرو میت جا کے انہاں ایک اٹھ تے رکھیا جو واپس گھر لے جائیے تاریخ آ دی میت احد دے میدان چ بہ گیا میت وت ڈٹھا انہاں وت رکھیا میت وت ڈٹھا وت رکھیا وت میت ڈٹھا جدا تیسری دفعہ میت ڈٹھا ہے نا ان دی بیوی پیغمبر دے قدماں تے ہاتھ لا کے دی مولا کمال ہو گیا اے واپس جانا کیوں نہیں پیا پیغمبر فرمایا اس جنگ چ بندے میں محمد نو چھڈ کے نسے ہوئے نے اے انہاں دے منہ تے تماچا پہ ماردا ہے اے انہاں نے دسدا پیا جڑا محمد دا صحابی ہوے بھاویں مر بھی جاوے میدان چھڈ کے نہیں جاندا قبلہ زندگی دی راہ تھوڑی سمجھ تو درین قربان بسم اللہ بھائی جان بسم اللہ بھائی قبلہ زندگی دی راہ میں ترین قربان کرا توڑی معرفت ہو قبلہ صحابی او ہوندا ہے جڑا مر بھی جاوے او محمد نو چھڈ کے نہیں جاندا تے فیصلہ ہو گیا جڑا محمد نو چھڈ جاوے او تا صحابی نہیں ہوندا منافق ہوندا تو میرا زیوکار واجب القدر آل محمد دی عزت نو لوگ سمجھ دیا ہویاں جان دے ہویاں بطول دے پتر نو وسد شہر چ محمد دے پتر نو ٹوریا نے بس ماتمی صدات وغیرہ صدات شیعہ سنی احباب تشریف فرماؤ دعا پہ منگدا انشاءاللہ دنیا تے کسے کمینے دے محتاج نہ ہو اج 3 محرم رومن دے دن ماتمیوں نہ سال انتظار کر دیو انہ دنوں دا جب محمد دی لٹی تے زخمی ہوئی اولاد نو پرسا دینے اتھا آوو تے کوئی خالی جھولی لے کے نہ اٹھیا کرو اتنی ہائے کر لیا کرو پردے دے اندر جڑی بیٹھی ہے نا بقیہ چھوڑ کے او توڑی ہائے دی آواز سن کے جاوے بس ماتمی صدات وغیرہ صدات شیعہ سنیوں ہاں دربار ولید چ ولیا محمد دا پتر کل اتھے چھوڑی آئی نا میں لفظ سمجھے جے زندگی بھر دا رومن یا سترج شبیر جدا ولی نا تے تنہائی دے عالم چ محمد دا پتر زمین تے لیکا مار کے نا آدھا میں غریب ہاں میڈا اللہ میں غریب ہاں اے منظر ڈٹھا ہے بھین جڑے بھینا دے بھیرا مجلس چونا تو سا گل نو سمجھ ویسو بھیرا روندہ ہوئے نا بھیرا بائی جان تے بھین دی نگاہ پوے بھیرا بھامے جتنے مرضی اکھاں صاف کر لے نا تے بھین تو لکدا نہیں اے کوئی اللہ رشتہ ینج بنایا ہے جدا بھین دی نگاہ پئیے نا بی بی ٹورین تاریخ دی شبیر اے انج چا کے نا آباد دامن غریب اکھاں تے مارے ہے جو بھین نہ ویکھے جلدی نہ لا کیا دی اکھاں تے نہ مار حسین تنہا نہ رو میں زینب جیندیاں نہیں شرما نہیں یار کوشش کری میرے جینیاں حسین تنہا بدر رونے پڑھا ستر جس وین تے مجلساں موک جاندیاں ہر بندے دا پرسا ہوئے جنہوں سمجھ پڑھا ستر کے بلا یا ستر رکھئیے نا شبیر روندہ کیوں ہے میرے جینیاں تڑپ کے اٹھیا محمد دا پتر بھین دے پاسے ویک کے نا جڑی گل کیتی ہے سیدہ دائے میری ماں زہرا کوئی نہیں میری ماں کوئی نہیں انج ہاتھ بدھا کے آلیہ دے پاسے ویک کے دے تینو اممہ سمجھ کے پچھدا ہاں میں نو زینب بھین صلاح دے واہ حسین کیا بات ہے یار ماما دھیاں راضی نے تنو سمجھ آگے یہ ہائے نکل آئی رو کیا دائے تین اممہ سمجھ کے میں پچھدا ہاں میں نو زینب بھین صلاح دے کیڑی او ذبح عظیم دے وحدے دی تھی گئیو ختم میں آدے سیدہ دائے میں شہر اپنے کو ویچ کربل دے میں رکھنے سنگ بنیادے سیدہ دا آلیہ بہن روندہ اس واسطے پیاں میرا وعدہ وفتاں ہوندہ جے کرسیں بہن امدادے
جتنے حلقے دے ماتمی بیٹھے ہو نا مینو عباس دیاں پتران دی قسم ہے اس تو وڈی سطر کوئی نہیں میں جتھاں بڑی ہے نا مجلساں ہو گئی ہیں باسا سطر سمجھ لوے ہے یہ سطر رکھیے نا تے بہن اٹھیے انج بھرا دے ہنجو صاف کر کے نا بی بی رو کیا دیئے ذرا فکر نہ کر میرا چن ویرن لا دے ساں چادر سر تو کیا بات ہے یار ماما دھیاں راجن اللہ پرسا قبول فرماوے دھیاں رسول دیاں تو کسے دا محتاج نہ بنا ذرا فکر نہ کر میرا چن ویرن لا دے ساں چادر سر تو حسین رو نہیں تو کر آغاز مولہ دا میرے سہنے چن اکبر تو کیا بات ہے ماما دھیاں راجن ذہن بلند کرو میں دو سطرہ آنکھاں اوکھیاں سطرہ ہیں ماتمی صدات و غیر صدات و شیعہ سنیوں رومن دے دن میں بار بار آدھا راسا میں کل بھی آکھیا میں آج بھی آدھا جڑا بندہ علی دیاں دھیاں دے وطن تو ٹرن تے نہیں رو سکدا بتا اکبر دی برچھی تے نہ روے جڑے بندے نو اے درد نہیں نا جو زہرا دیاں دھیاں وطن تو ٹریاں کیویں وہ اکبر دے لہن تے بے شک نہ روے ماتمی بیٹھے ہو تو سید بیٹھے ہو میں سیدان دی نکرانی دا پوترا ہر ماتمی ازادار دا میں نوکرا میں ممبر تے قبلہ کھلو کیا دا پیاں یا ستر آکھیے تو شبیر وات رنن بہن بھیرا دا ہاتھ ناب کیا دی حسین ہون کیوں رنن غریب دا عالمہ غیر مولم ہے بہن اس وقت تک نہیں وائن سنگ دی جب تک شوہر اجازت نہ دے وے شوہر دا نام آیا نا تے علی دی تھی اٹھیں سجاد میرے نہ لاؤ من صابری حویلی تک پہنچاؤ پتر بھیرا ٹور پہ لفظ آکھاں جے ہائے کرو تا پتر بھیران بیجن نال ٹور پہ اے بزرگ ذاکر پڑھ دیان قبلہ احمد بخش بھٹی صاحب دا جملہ جڑا میں پڑھن لگا مومن تو سنے ہیں قبلہ بزرگ بیٹھے ہو او پڑھ دیان کہ جدا صابری حویلی چ بی بی آئے نے نا اتھے آ کے بہ گئے نے جتھے مدینے دیاں سوالنا بان دیان واہ حسین کیا بات ہے یار ماما دیاں تن سمجھ آگئی دھیاں رسول دیاں راضی اتھاں آ کے بہ گئے دھیاں رسول دیاں راضی ہونی اتھاں بہ گئے جتھاں مدینے دیاں سوالنا بان دیاں عبداللہ دے دل تے خنجر چلیا تڑپ کے اٹھے نے گل سنے این تڑپ کے اٹھی کے علی دی دھی عباس دی بہنے اتھاں بہ گئے متا غازی پوچھے میرے کو عبداللہ میری زینب مٹیاں تے کیوں بٹھائی یا میں عباس نو کیڑا جواب دے سوں بی بی تڑپ کے اٹھیں اے ستری تیرے ماتم دے ڈھا دی جڑا ہون تک رہ گئے تڑپ کے اٹھیں عبداللہ فرمیندے نے علی دی دھی میری طرفوں اجازت آئی میری طرفوں اجازت آئی میں پڑھ لیا تو سن لیا زہرا دی دھی فرمایا چاچے جایا میں منگی نہیں اجا تک اجازت تساں پہلے دے چھڑی عبداللہ ماتم کر کے دا علی دی دھی تیرے آن تا پہلے تیری ماں آئی وال کھلے ہو یان کیا بات ہے ماں حسین دی راضی ابھی میں نے رو رو کیا دیئی میری زینب نو خالی نہ ولامی خالی ولی جو ماں دی دھی آئی یا ستر ماتمیوں اکھی ایتھے جو ملا اوکھا ہے جعفر تیار دا پتر کوئی ازلان دا بیمار نہیں میں دوبارہ پیادا تیرا رومن تے مزاج ہے نا میں سترہ کم ازلان دا بیمار نہیں اے بیمار ہویا کدائیں لئیا ستر ریت زندگی بھر دا رونے جدا حسین ولید تے دربار چو ولین نا تے چہرے تے موت دی زردی عبداللہ ہاتھ بان کے دا پتر بطول اللہ ساڑھے جینیاں تیری حالت شبیر فرمایا عبداللہ میں تو بیعت پہ منگ دیں لفظ بیعت آیا ہے نا تے تڑپ ہے تلوار نیام میں جو کٹ کہتا محمد دا پتر تو گھار بہ رہو تیرے نالے نے چار علی او چارے من دے ایک مسلم من دے ایک عباس من دے ایک سجاد من دے اساں لیندیا پورے عرب دا چکر میں شرطہ کوئی بندہ بطول دے پتر تو بیعت نہ منگ سی شبیر فرمایا عبداللہ میں جنگ نہیں کرنی میں بچونے نانے نو نانا تاں بچ دائے اگر میں کربلا سجدہ دے ماتا میں نے کربلا جدا کربلا دا لفظ ہے نا اس ویلے فرمایا تے ونجنا کہیں نالے میں دسن لگا بیمار ہویا کدے ونجنا کہیں فرمایا میرے نال عباس ہو سی
شبیر آدھا میرے نال اکبر ہو سی، میرے نال قاسم ہو سی، میرے نال آن بن علی ہو سی، میں دسن لگا بیمار ہویا کدے، میرے نال آن بن علی ہو سی، میرے نال جعفر بن علی ہو سی جنہ ماتم کرنے، یہ جملے دس دے گئے. غریب فرمایا میرے نال ہو سی علی اصغر، علی اصغر دا نام آیا ہے. عبداللہ ماتم کر کے دا مولا حد ہوگی جنگلان دے سفر ہے نا اصغر کو سفران دے ڈھا دے. اس ویلے شبیر فرمایا اصغر اکلا نہ ہو سی، اصغر دی ماں نال ہو سی، اکبر دی ماں نال ہو سی. اگلی گل اوکھی ہے. شبیر فرمایا جے کسے آن دیتا تے آن دی ماں میرے نال ہو سی. اے لفظ جڑائی نا دل تے خنجر چلے. عبداللہ مٹی تے چھڑ گئے، رو کے ادنے سجاد مینو آسرا دے، مینو غیرت کھا گئی، میں آسرا دے، مینو غیرت کھا گئی. ماتمی سادات و غیر سادات ازلان دا بیمار نہیں میں وین کرنا، آخری بندے تک جڑا رومان آیا بیٹھا ہے میں اوکھا ستر ہے اوکھا وین ہے. ماتمیوں یہ ستر آکے نا اے حالت حویلی جعفر تیار دی. زہرا دے بچڑے دی کیڑی حالت؟ اکبر جی بابا ونج پتہ کر اجاں تک تیری ماں ولی کوئی نہیں. لفظ سمجھے ہے جے گھر تک رونا نہیں تو اجاں تک ماں ولی کوئی نہیں. عزت روندے ہو نا، عزت اس گھر دی عزت روسو نا ہائے کر سو. مطلب عزت دا لفظ پڑھا تاریخ دی اکبر جیا پتر ہے، ماں دی حویلی دے دروازے تے روک کیا دے اما اجازت ہوئے تے اکبر اندر آ جاوے. میں تا عزت پہ پڑھ دا، میں اندر آ جاواں لکھ بسم اللہ اکبر اندر آ. حسین دے اکبر کوئی ایو جی گل کیتی ہے مدینے دی زمین ہل گئی. اکبر ہاتھ دا اشارہ کر کے دا چاچا عبداللہ تواڈے وسط شہر وچ میرا مسافر پیو پیادا ہے، اجاں تک میری ماں نو اجازت نہیں ملی. تواڈے وسط شہر وچ میرا مسافر پیو پیادا ہے، او کی سترے جڑے ہون تک نہیں رننے. یا ستر ماتمیوں اکھن دی ڈھیل لئی این اٹھے آئی. عبداللہ رو کے فرمیندے نے اکبر میں ٹر نہ سکدا. ونج بابے نوا کے ایک بار سارے ہاشمی لے کے نا میری حویلی چاؤ. حسین دا اکبر ٹریا. ماتمیوں کتار بھیرامان دی لے کے شبیر ٹر پے. جدہ عبداللہ دی حویلی چاہن نا تے انج کرسیاں لگ گئیاں نے، ایک کرسی سجے ایک کھبے ایک درمیان اچ. ایک پاسے زہرا دا پتر بہ گیا، ایک کرسی تے زہرا دی دھی بہ گئے، تیسری کرسی تے جناب جعفر تیار دا پتر عبداللہ بہ گئے. ہن سارے ہاشمی نے ستر سمجھی جی ہائے کر کے رونا تے ماتم کر کے رونا نے. ہر کہیں دے سامنے عبداللہ فرمیندے نے زہرا دا بچڑا ایک باری ہاتھ بدھا. سادو کیا لیو جدہ ہاتھ بدھایا ہے نا انج آلیہ دا ہاتھ چاہ کے حسین دے ہاتھ رکھ کے فرمیندے نے وعدہ کر جی میں زینب لئی ویندے ہو واپس لے آؤ سو. شرما نہیں تیرے مذہبے چ ماتم جائے. یا ستر آکھن دی ڈھیل لئی شبیر ہاتھ چک کے فرمایا سارے ٹر آؤ. جدہ میں ولنا نہیں میں وعدہ کیویں کراں، میں تا حسین آونا ہی نہیں. حسین قدم چائے نہیں سجاد بھاج پہ آئے. انج ماں دا ہاتھ ناپ کیا دا چاچا وعدہ میں کرداں لے آؤ ساں پہچان لویں تیرا نصیب ہے. کیا بات ماما دھیاں رہا اللہ پر سا قبول فرماؤ. الحمدللہ ہر بندے رو لے، ہر بندے ہائے کر لے. پڑھا وین ماتمیوں دو وین نے اوکھے جڑا رہ گئے. قبلہ علماء لکھے ہے اجازت مل گئی. اے لفظ موڑ میں عزت دا پڑھ دا پیا، میں تو کوشش کرنی ہے کوئی بندہ خالی جھولی لے کے نہ اٹھے. جدہ عبداللہ دی حویلی چو نکلیں نا ماتمیوں حضرت عباس دی ہاتھ چ تلوار ہے. انج اگے اگے ٹر کے نا لفظ سنے ہیں آسمان دا منہ کر کے دا الحجاب الحجاب الحجاب. حضرت دا بھیرائے آن بن علی عباس اے آسمان تے کس نو دا پہ ہیں؟ عباس فرمایا ملائکہ پہ لاندے نے محمد دی قبر تے سلامی واسطے، میں انہاں نو دا پہ پردہ کر جو زینب بہر آ گئی ہے. واہ حسین کیا بات ہے یار. ماما دھیاں راضیاں آگے گھر ختم ہوگی پڑھائی. آگے گھر دو وین نے اوکھے وین نے ماتمی جڑے رہ گئے نے سارے روے ہیں. سارے رل کے ماتم کریے یار. آج انج اتنا تے روے ہے نا لوگاں نو پتہ لگ جاوے انہاں شیعاں دا انہاں دناں چ نقصان کوئی ہویا ہے.
ہر بندہ انج روے محمد لٹی تے زخمی اولاد نو او ماتمی صدات و غیر صدات زہرا دی دھی دی چادر دی قسمیں ایک عورت روایت کریں دی آدھی میں اس دروازے دے سامنے 28 رجب آئی اثر دا ٹائم آئی آدھی اس دروازے دے سامنے آئیاں جڑا زندگی چ 4 دفعہ کھلا ہاں پہلے اس ویلے جدا محمد دا جنازہ بہر آیا کو بڑا امیر بندہ جنہیں ہائے نہیں کی تھی بھائی ایکو بنائی وین کرنے آدھی یہ وقت دروازہ اس وقت کھلا ہاں جدا آدھ رات لے علی زہرا دا جنازہ لے گیا آدھی یہ تیسری دفعہ جڑا ہون بھی نہیں رنا تیسری دفعہ اس وقت کھلا ہاں جدا بھائنا حسن دے جنازے چو تیر کٹھیاں آدھی یہ یاد دروازہ آج کھلے ہے 2 وین نے اوکھے وین نے ماتمیاں جدا دروازہ کھلے ہے نا آدھی یہ میں ڈٹھا ایک جوان ہے جڑا کرسی پہ آدھا پردے دار روندے رہے جوان بیٹھا رہے مرد ہوندے رہے جوان بیٹھا رہے آدھی کوئی ایڈی عزتاں لی بی بی آئی نا کوئی ایڈی حیاماں لی بی بی آئی نا 14 دائیاں آسرا دیتا ہو جائی جدا اس بی بی دا پہلا قدم بہ رہا ہے نا جوان تو کرسی چھوٹ گئی ہے آدھا تڑپ کے اٹھیا تو رو گیا دا زینب بھائن گال میرے قتل تے موک جاویا بہتر نائی لفظ سمجھ گیا ماما دھیاں راضی نے جنہوں سمجھ آگئی اسا ہاتھ چاہ کے ماتم کر لے فرمایا گل میرے قتل تے موک جاویا زینب تیرا قدم بہر نہ آویا کوئی ایڈا خیال ہی بہن دے پردے دا ماتمیوں علی دی تھی محمل دے کول آ کے روک گئے بی بی سجے ڈٹھا وط کھبے ڈٹھا بی بی ارادہ کیتا جو محمل تے سواروں ماں پاسے نہ لو ایک ہاتھ ودے ہے زہرا دی تھی نوکر چڑھامن آئی ماتمیوں زہرا دی دھی ڈٹھائے تے عباس دا امامہ لتھا ہویا سیدہ دا چڑھا انا کربلا کلم ہووے نہیں واہ حسین کیا بات ہے یار سارے ماتم یار ہر بندہ جنہیں مذہب جو جائے سارے ماتم کرو آواز آندہ انا کربلا کلم ہووے نئے او ماتمیوں ایا ستر آکن دی ڈھیل لائی بی بی آدھی عباس آج تو نہ چڑھا ماتمیوں امال بنین دے بچڑے قدم چایا ہے یا پاسنہ لو آواز آندھیے چڑھا 18 سال برکیاں جے پالے آئی میں اکبران واہ حسین یار سارے ماتم کرو نا جنہیں مذہب جو جائے بی بی یادی اکبر بچڑا آج تو سوار نہ کراوے ماتمیوں حسین دا اکبر پیچھے ہٹے آئے یا وطوایا لے چڑھا میں حسن لیتیمہ آج میں چڑھاوا بی بی آدھی نا میرا یتیم بھتریجا تو سوار نہ کرا انہوں قسم ہٹے آئے وطوایا لے چڑھا میں محمد حنفی آئے بی بی آدھی آج تو سوار نہ کرا محمد پتر انج اٹھے آئے جنہیں پکھینوں گاس لگ دائے شبیر آدھا زینب بھائن میں چڑھاوا بی بی آدھی حسین تو نہ چڑھا تو شیعہ دے گھر جمعیاں ہوئے تے ماتم نہ کرے ایک میں ہو سکتا ہے ماتمیاں شبیر آدھا زینب بھائن نہ غازی کر آوے نہ آن کراوے نہ محمد کراوے نہ اکبر کراوے وطا کون جڑا تینوں سوار کراوے او ماتمیاں بی بی آدھی حسین آج میں نو او سوار کراوے جائیں شام دے بہروں لہاولا ہوئے آواز آندہ یا سجاد کراوے یا فیا حوصلے نال ہاتھ نہ پلے بسم اللہ شاللہ اولاد دکھنا دیکھو ماما دھیاں راضیوں نے بھائی جان قبر حسین ہوئے تے بندہ انج روندہ ایتا حسین رہ دا ہوئے جنہوں علی دیا دھیا دا درد ماتمی بیٹھے ہو یار آئے جو رومنا آج سارے رل کرو لئیے میں دوبارہ پہ آدھا آج سادہ کی دے لوگاں پتہ لگ جائے زہرہ دا پوتر کیڑا غریب شیعہ کیوں پر رونے او ماتمیوں بی بی آدھیے او کراوے جائے شام دے باہر لہاونا کیا بات ہے یار اللہ ماما دھیاں جوانیاں مانو یار بہنہ نلو ماما دھیاں راضی نے او ماتمیوں ایا سترہ کی اگلی سترہ بھائی جان بڑی اوکھی ہے میں نو ماتم
माफी दे आया हाथ बन के जुमले पिया पढ़ ले या सतरा खंड दी ढेल या गाजी दा इमाम डठा होया अब्बास भजदा होया आया इंज शबीर दे दामन च हाथ पा के ज़हरा दा बचड़ा मेरे नाल अंदर आ या रुबाब मर जाने या सोहरा मर जाने ओ जवाना नहनवा दा नवाब हुसैन भज पिया जुमला सुने जेड़े बहना ले बैठे हो ओ मेरिया मामा ते बहना सारिया मातम कर आए जेड़े वेले शबीर दा पहला कदम आया कोई कयामत दा मंजर आई असगर दी मां दे दामन च अकबर दी बहन दा हाथ आई बीबी आदि आज पता लगा है अपनिया मामा अपनिया हो दिया। क्या बात है यार, मामा धिया अल्लाह पुरसा कबूल फरमावे। मैं लखरी पढ़ला मैं नौकर जो है सभी भी आदि आज पक होया जो अपनिया धियां अपनिया हो दिया मैं जो अल्लाह रसूल है आवाज आजा मेरी माँ कोई नहीं मैं वतन पे रह गई है मैं अल्लाह रसूल है। शबीर दे दिल ते कंजर चले मत भी हो जदा कबर दा बाबा इंज नाने दी कबर रे पास वे गया दा नाना भाजया तेरा दीन औखा बजद भाई जान मेरे अपने दिल ते खंजर पे चल मैं आदा अगर मैं रो पिया ते मेरे को पढ़न नहीं होना 17 औखियां मैं जिथा ही भाई जान बछोड़ा पढ़दा मेरे दिल ते खंजर चल वैंदा इस तो बड़ा भाई जान मजनून कोई नहीं। ज़हरा दी धी दी कसम जेड़े वेले 7 साल दी हुसैन दी धी सर तो चादर लहाई इंज जमीन ते बिछा के आदी बाबा एक बार मेरे सामने मिट्टी ते बह जावे। शबीर मातमियों सामने आके बह गया आदि वे बाबा मैं गरीब अल्लाह रसला बीमारा कितना मसाए पड़ा जड़ा मात में रह गया भाई जान 70 औखी है मैं सईदा दी नुकरानी दा पुत्र है या जुमले आखेन हकल मार के दिया वे बाबा मैं मिन्नत करें दिया मैं तेरी झोली चुप करके दम चढ़ लिया अकबर रखे मेरा जनाजा पढ़ाई वजे वे बाबा मैं जीनिया रह के क्या करना है बाबा मैं बीमार है। शबीर आदा मेरा बचड़ा जदा अधरा दा टाइम होवे हाथ च चराग चालवे मेरे नाने दी कबर ते जा गया के नाना मैं मुजावरा बनाइया कोई इो जिहा मातमियों अकबर दी बहन जवाब दिता है अकबर दे प्यो दा इमामा लह गया है हकल मार के बीबी आदि ज़हरा दा बचड़े करीमा मां दा पुत्र अल्लाह दे नाते मैनू हिका जवाब दे जिन्ना तेरी मां नू हक नहीं दिता मैनू रस्ता दे सन वे बाबा अगर धीनो वतन छड़ेंदा है वत इंज कर मेरा अलमा आला चाचा गाजी मैन चा दे। शबीर आदा अगर मैं गाजी देवा ज़ैनब सफर नहीं करेंदी आवाज आंदा वत अकबर चा दे बीबी जुमले आखे मैनू अकबर चा देवे। शबीर आदा अगर मैं अकबर देवा कर भला आजान कह देनी है अगले जुमला औखी सतरे बीबी आदि वत मेरा असगर फिरा चा मैन देवे। शबीर आदा कर भला तीर कह झलने जिन्हें मातम करने अगली 17 मातम इो तो आखिए कायनात हाल गई है आदिया वे बाबा वत मेरी सकीना भैन मैनू छा दे और मातम शबीर जान गया सैयदा कर भला तो शाम तक सिमर दे तमाचे के झलने आए और शाम च रोल के कह मरना अल्लाह मान। अल्हम्दुलिल्लाह हर मातमी मातम कीता है भाई जाने का मोहरा ला बहने बादशाह मैं झूठ बोला मेरी ज़हरा शिफात न करन भाई जाना मोहरा ला बहने मैं पढ़दा इस बात पे पिया आखिरी मातमी तक सारे रो लइए हर बंदा ही मातम करके रो लवे ओ मातमियों मैं सारे विदे नहीं पढ़दा बस मैं इतना पिया पढ़दा जे घर तक रोवना ही मैं इतना पिया पढ़ दे अकबर दी बहन आदि अल्लाह दे हवाले हुण मैं मना नहीं करेंदी आदि अम्मा फिजा मैनू सजना दे ना जाके दस दी रहे 7 साल की बहन वेठी रही है प्यो टुर गया है भेड़ वेठी रही है फिरा टुर गया है और मातम जदा शबीर टुरया है वेठी रही है गाजी टुरया है वेठी रही है उस वेले दिल ते खंजर चले आए जदा अकबर का कदम आया है अकल मार क्या दिया अकबर एक बार
والا ہائے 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 اکبر آئے ایک بار والا بھائی جان جملہ میرا نہیں علامہ حسین بخش جاڑا دا جملہ میں دوبارہ پیادہ گلزار خطابت علامہ حسین بخش جاڑا جملہ لکھیا ہے جی اگر جھوٹ بولا آپ تحقیق کر لوے آئے علامہ حسین بخش جاڑا دے حسین دا اکبر بہن کھلایا ہے بی بی آدھی ہے میں نہیں آدھی میں تینوں گانا بدھانے میں نہیں آدھی میں تینوں سہرہ پانے میں نہیں آدھی اکبر میں پلے بدھانے لیکن ایک منت کریں دیا ایک وائر پیر زمین تلا اور ماتمیاں اے جملے یہ گھر تک روڑے غربت آلو دیا دھیاں دیکھے اکبر پیر زمین تلایا ہے سگرہ اکبر دے پیر تے مو رکھے آئے علامہ حسین بخش جاڑا دے 4-7 سال دی دھی آئی ہے او جدا اکبر دے پیر تے مو چاہیا ہے آدھا وال چٹے ہو گئے او کمر جھوٹ گئی ہے آدھی ودھی میں تیری زیفان ہے ماتم حسین بھائی جان ستر رکھیے رو رو کیا دیا میں تیری اللہ رسول بھائنا ہے اکبر میں تیری غریب بھائنا اکبر میں اللہ رسول بھائنا